صدقے صدقے جی میں حق ہن آواز جی بسم اللہ کرنا آواز لکھوا رکھاں آواز آندہ ہا پاک بی بی دا میڈا ویرن بے گناہ ہے ادھی ای جی میں حق ہن تیرے رومن دے نہیں کیتے بھین ادا ہے دھی امیر دی ہووے یا غریب دی حیاتی ہووی دھی امتی دی ہووے یا سید دی ہر دھی پے کے گھر چوں دو چیزاں حسرت نال گھن دیئے ذہن مسائبت رکھے کیڑیاں چیزاں جیندی ہووے تا پے کے گھر چوں عید گھن دیئے شالا جوانی مانے جڑا مر ونجے تو وقت پے کے گھر چوں کفن گھن دیئے قسمت علی دی دھی دی اپنی جڑا عید گھننی ہے سکوفے بابا ماریا گیا میں نے علم دی قسمیں جڑا کفن دیواری آئی تڑا شام چپے کے غریب ہو گئے جڑا فضا دا وین آندائی غازی توڑے کوئی دا ہوا بچاون آلی مر گئی میں صدقے تھی وہاں